بسم اللہ الرحمن الرحیم وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی جس دی چھاں در در دھکے پین انانو تے مر گئی جنان دی ماں اوے عبدو ستارا ماں پیو پیارا تے جاوے چھوڑ جنانو وسدا ملک تمامی دسے اتے قبر ستان انانو اللہ تعالی دی حمد و ثنا حمدان ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے پیارے بھائیو عظیم و شان بے مثال سالانہ 3 روزہ کانفرنس دے معاونین انتظامیہ جماعتی نمازی تساں سارے دوست احباب بزرگ عالم دین حافظ نعیم الحق صاحب حافظ اللہ تعالی پیارے بھائی مولانا بدر نصیر صاحب مہمانان گرامی اللہ پاک سبنا دی محنت محبت ہر طرح دی اپنی بارگاہ دے اندر قبول فرمائے میرے بعد رات گئے تک سلسلہ جاری و ساری رہے گا اپنی اور تہاڈی اصلاح واسطے کوئی چند گزارشات ادھر میری طرف دھیان کرنا جنہاں دے ماں باپ جیوندے نے اللہ پاک خدمت کرن دی توفیق نصیب فرمائے تے جنہاں دے ماں باپ تر گئے نے اللہ پاک آخرت دیاں منزلہ آسان فرمائے پھر کہو آمین رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول ایک بندہ آیا مسند احمد دی روایت آکے کہن لگا سونے ہو کوئی انجدہ عمل دسو کہ اللہ پاک زندگی دے سارے گناہ معاف کرتے کہو سبحان اللہ سونے ہو رب العالمین گناہ معاف فرما دین کوئی انجدہ عمل دسو آقا فرماندے نے کیا تیرے والدین زندہ نے ایک روایت اندر کیا تیری امی زندہ ہے کہنے لگا سونے ہو میری امی فوت ہو گئی آپ نے فرمایا تیری امی دی بہن تیری آنٹی خالہ جیون دی ہے جی سونے ہو خالہ جیون دی ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا فبرہا جا چلا جا اپنی خالہ دی خدمت توں کر لے اللہ پاک تیری زندگی دے سارے گناہوں آپ ہی معاف کر دے گا کہو سبحان اللہ پیارے بھائیو
ماں باپ دی خدمت والا عمل بہت اچھا عمل ہے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ دے کول ایک بندہ ہے، تھوڑی جی سادہ آواز کھولو، ایکو بیس تھوڑی کٹاؤ، سادہ تھرو وداؤ، اللہ پاک توڑے ساؤنڈ چ برکتاں عطا فرمائے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ انہاں کول ایک بندہ آیا، آ کے کہن لگا میں دور دراز دا کوفے بصرے تو غالباً چل کے آیا، ایک بہت بڑا جرم کیتا ہے، کیا میرا گناہ معاف ہو جائے گا؟ حضرت عبداللہ بن عباس فرماندے نے گناہ کی کیتا ہی؟ کہن لگا میں ایک لڑکی نوں دیکھیا بڑی خوبصورت، میں انہوں پیغام نکاح بھیجیا کہ میں تیرے نال شادی کرنا چاہوں گا۔ اس عورت نے انکار کر دیتا، تھوڑے دن گزرے کتے اور انہیں شادی کر لی، نکاح کر لیا۔ میں نے غصہ چڑھیا کہ بڑے احترام نال میں پیغام نکاح بھیجیا، میرے بات انہوں ریجیکٹ کر دیتا، اور پاسے نے بیاہ کر لیا، نکاح کر لیا۔ غصہ چڑھیا، تلوار چکی اندے پیڑ دے اوپر رکھ کے دبا دیتی، اس بی بی نو لڑکی نو قتل کر دیتا۔ تھوڑے دن گزرے میں نو خیال آیا بھی اس عورت دا بیچاری دا کیا جرم، کوئی غلطی نہیں، تو ناحق قتل کیتا ہے تے قتل بہت بڑا جرم گناہ ہے۔ کہنے لگا میں نو خیال آیا میں توبہ کرا، معافی منگا، توبہ کیتی ہے، معافی منگی ہے، ذہنی دلی سکون نہیں۔ میں لمبا سفر توڑے کل کر کے آیا، تسی نبی پاک دے چچا دے بھی بیٹے ہو تے آپ دے صحابی بھی ہو، کوئی عمل دسو کہ اللہ پاک اے قتل جیسا کبیرہ گناہ میرا معاف کر دے ہوئے۔ حضرت عبداللہ بن عباس نے فرمایا تیرے والدین زندہ نے؟ کی پوچھے؟ ماں باپ جیوندے نے؟ کہنے لگا ماں باپ تے فوت ہو گئے نے۔ فرمایا جا جا پھر توبہ کر، ہو سکتا ہے اللہ پاک تینوں معاف کر دے۔ کول ایک شگرد بیٹھا، کہنے لگا استاد جی انہوں نے بہت بڑے کبیرہ گناہ دا تذکرہ کیتا، تساں فوراً پوچھیا تیرے ماں باپ جیوندے نے؟ بھلا ایتھے ماں باپ دا پوچھن دا کیا تعلق، مینوں کو گل سمجھ نہیں آئی۔ حضرت عبداللہ بن عباس فرماندے نے بچیو میں نہیں جاندا کہ ماں باپ دی خدمت نالوں اس کائنات اندر اور بھی کوئی بڑا عمل ہے جن دے اپنان دی وجہ نال قتل جیسا کبیرہ گناہ اللہ پاک معاف کر دے ہوئے۔ فرمایا ماں باپ دی خدمت بہت اچھا عمل ہے، آج کاش اندے ماں باپ جیوندے ہوندے ماں باپ دی خدمت کردہ، اللہ پاک اے کبیرہ گناہ بھی اندہ معاف فرما دیندے۔ پیارے بھائیو آج ماں باپ دی خدمت والے عمل نو لوکاں سمجھے نہیں، معمولی باپ نال بدتمیزی، امی نال بدتمیزی۔ میں اپنی اور تہاڈی اصلاح لی کو چند گزارشات کرنا چاہنا، میری طرف دھیان کرنا۔ جس ماں نے حمل دی مدت وزن چکیا پیٹ اندر، بچہ بن کے جاگتے آئے ہیں، چھاتی دا دودھ پلایا، اللہ کرے اس ماں دے اساں تابعدار تے خدمت گزار بن جائیے، آمین کو۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن آیا ہے، اللہ پاک فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ عبادت اللہ پاک دی، حسن سلوک تے خدمت ماں باپ، عبادت رب دی کرنی ہے، ادب و احترام تے خدمت ماں باپ دی کرنی ہے۔ قرآن پاک دا دوجا مقام اللہ پاک فرماندے نے وَإِذَ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي
اسرائیل لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا وذی القربى والیتامی والمساکین وقولوا للناس حسنا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنْكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ۔ اللہ پاک نے بنی اسرائیل قوم کو وعدہ لیا، حضرت یعقوب علیہ السلام دی اولاد یعقوب کو رب نے وعدہ لیا، لا تعبدون الا اللہ، پہلا حق رب دا، عبادت ایک عرشاں والے رب دی کرنی ہے۔ دوجے نمبر تے فرمایا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا، اپنے ماں باپ دے نال حسن سلوک کرنا ہے، اپنے ماں باپ دی خدمت کرنی، ادب و احترام کرنا۔ بخاری دی روایت ہے، رسول اللہ فرماندے نے ماواں دیاں نافرمانیاں اللہ پاک نے اولاد اتے حرام کر دیتیاں میں۔ میری طرف کو قرآن آندا ہے حملتہ امہ کرہا ووضعتہ کرہا، لوگو اس ماں دی قدر کرو جنہیں حمل دی مدت بچے دا وزن پیٹ اندر چکیا، بچہ بن کے جگتے آیا ہے، 2 سال چھاتی دا دودھ پلایا، اس ماں دی قدر کرو، ماں دا ادب کرو، ماں دی خدمت کرو، بڑھاپے دا سہارا بنو۔ ادھر دیکھنا نبی پاک فرماندے نے ماں دی نافرمانی حرام۔ میں بخاری دی دوجی روایت پڑھن لگا، آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی عمر ابن خطاب اس حدیث نو بیان کر دے رضی اللہ تعالیٰ نو۔ پیارے بھائی مولانا فاضل نوجوان محمد عبداللہ ساجد شیخو پوری حافظہ اللہ تعالیٰ تشریف لے آئے۔ حضرت حافظ صاحب نو اللہ پاک تندرستی والی لمبی زندگی دے، سردی دا موسم تے لمبا سفر قبول فرمائے۔ حافظ محمد عبداللہ ساجد شیخو پوری صاحب اور پاکستان دے نمبر علماء ماشاءاللہ کثیر تعداد اندر آگئے نے۔ اللہ پاک تو اڈی علماء سبنا دی حاضری قبول فرمائے، آمین کو اور کہہ دو آمین۔ میں گزارش کر رہے ہیں ماں ورگا جگتے کوئی نہیں اور میاں، نہیں تے پوچھو انہوں جڑے بیٹھے نے ماواں ٹور میاں، ماواں ورگا جگتے کوئی نہیں اور میاں، نہیں تے پوچھو انہوں جڑے بیٹھے نے ماواں ٹور میاں، ماں مرے تے لاگے کوئی نہیں بیندہ ہے، ماں باجوں لوک لوک رونا پیندہ ہے، لنگ دیئے باقی ساری زندگی بور میاں، نہیں تے پوچھو انہوں جڑے بیٹھے نے ماواں ٹور میاں، ماں مرے تے پتر کلے ہو جاندے، ماں مرے تے پتر کلے ہو جاندے،
کئی ویکھے نے رو رو جھلے ہو جاندے ہے خوش قسمت ماپے جنان دے کول میاں نہیں تو پوچھو انانو جڑے بیٹھے نے ماواں ٹور میاں ایک وری مل کے پڑھیا جے رب ارحمہما کما ربیانی صغیرہ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ایک قیدیاں دا قافلہ مدینے آیا اس قافلے اندر ایک بی بی جیندہ چھوٹا جا بچہ دودھ پیندہ بچہ گم ہو گیا تے ماں ماری ماری پھر دیئے پریشانی دے عالم اندر اے سن نظرات آن نال میری طرف ایک ہے آجے رسول اللہ صلی اللہ علیہ وسلم منظر بیندے نے ایک بی بی دا دودھ پیندہ بچہ گم ہو گیا اے ماں پریشان ہے لب دی پھر دی بے قرار بے چین کافی دیر بعد ایک جگہ تے پیا ہویا بچہ مل گیا ماں نے چکیا بچے نو چھاتی تے پا لیا دودھ پلانا شروع کر دیتا ماں بچے نو دودھ پلا کے بچے نو چپ کرا رہی بوسے لے کے اپنے سینے اندر ٹھنڈ پا رہی اے سننا ذرا تیان نال میرے آقا فرمان دینے سے صحابیو کیا تسا منظر بیکھے جی سونے ہو آقا فرمان دینے کیا اے ماں اپنے بچے نو آگ اندر جلانا پسند کرے گی سونیوں کدی بھی نہیں سوال ہی نہیں پیدا ہوندہ اے ماں اپنے بچے نو آگ اندر جلانا پسند کرے تے میرے پاک پیغمبر فرمان دینے ساتھیو اللہ پاک کئی ماں نالو زیادہ اپنے بندیاں تے مہربان ہے میری طرف دیکھنا ماں والی میم اندر اللہ پاک نے اولاد دا درد رکھے آئے اولاد نو کنڈا چبے امی برداشت نہیں کر دی اولاد نو دکھائے ماں نو برداشت نہیں ایک میم ماں والی ایک میم محمد والی ایک میم مکے والی ایک میم مدینے والی ایک میم موت والی ایک میم محبت والی اور لوگوں جنیاں میماں نے محمد والی میم اندر اللہ پاک نے امت دا درد رکھے آئے تے ماں والی میم اندر اللہ پاک نے اولاد دا درد رکھے آئے اولاد دا درد میری طرف دھیان کرنا میری طرف کو محبت نہ گل سنان لگا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم ترمذی دی روایت ہے پیارے بھائیو مسلم دی روایت ہے ماں پاویں انسان دی ہوئے تے ماں پاویں جانور دی ہوئے ماں پاویں پرندے دی ہوئے ماں ہمیشہ اولاد لی تڑپ دی ہے حضرت عبداللہ بن مسعود بیان کر دینے ایک دن نبی پاک سفر تے جا رہے نے تے جاندے ہیں ایک چڑیا چھوٹا جا پرندہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قدمان دے اندر آکے چڑیا بے گئی اپنے پرانوں ٹلیاں کر کے چون چون کرن لگ پئی سنو گلتیاں نال میرے پاک پیغمبر منظر ویندے نے صحابہ بیان کر دے سانو نہیں پتا چڑیا کی گلاں کری جاندی اے رسول اللہ دا موجزہ ہے آپ دیاں شانہ میں رسول اللہ نے چڑیا دیاں بولیاں سمجھ لیاں آقا فرمان دینے صحابیو اے مائیں چڑیا مائیں ان دے دو چھوٹے چھوٹے بچے کسے اٹھا لینے اے رو رو کے تو اڈے شکوے شکایتاں کری جان دیئے بھلا اسے چڑیا دے دو بچے کنے چکے نے حضرات میری طرف دیکھنا آقا فرمان دینے اے ماں کو لو بچیاں دا دکھ برداشت نہیں انہیں میں نو پہچان لے اے تو اڈیاں شکایتاں لائی جان دیئے بھلا اس ماں دے دو بچے کنے چکے نے حضرت عبداللہ بن مسعود فرماندے نے اے محبوب جی چڑیا دے بچے اساں اٹھائے نے آقا فرماندے نے جلدی کرو
جتوں چڑیا دے بچے اٹھائے جے اسے جگہ تے پہنچا کے آؤ میں گزارش کرنا چاہنا ماں پاویں پرندے دی ہوئے ہمیشہ اولاد لی تڑپ دیئے اولاد لی تڑپ دیئے بخاری دی روایت ہے دو ماواں سفر کر رہی ہیں سفر کر دیاں دونوں کو ایک چھوٹا چھوٹا بچہ دودھ پیندا بچہ میری طرف دیکھنا ماں دی مٹڑی بولی سینہ ٹھار دیئے پتر کہہ کے ماں جد واجہ مار دیئے سونا کہہ کے ماں جد واجہ مار دیئے خواب دے وچ وی جے کر پتر ڈر جاوے ماں ڈیوٹی دیندی پیرے دار دیئے ماں دی مٹڑی بولی سینہ ٹھار دیئے میں گزارش کر رہے ہیں دو ماں سفر کر رہی ہیں دونوں کو لے ایک چھوٹا چھوٹا دودھ پیندا بچہ جنگل بھیا بان ایک جگہ تے پڑاؤ ڈالے اچانک کو درندہ آیا بیڑیا آیا دونوں بچیاں چوں ایک بچہ اٹھا کے بیڑیا دوڑ گیا تے دونوں ماما پریشان جندہ بچہ بیڑیا اٹھا کے لے گیا انہیں دوجے بچے نے چوک کے کہنے لگی اے میرا ہے لہذا تیرا بچہ بیڑیا لے گیا ہے ہن دوجی کہنے لگی یہ بچہ میرا ایک کہنے لگی بچہ میرا دونوں آپس اندر جھگڑ پئیاں جھگڑا طول پکڑ گیا کیس حضرت داود علیہ السلام دی عدالت اندر چلا گیا رب دے نبی داود علیہ السلام میری طرف دیکھنا کچھ بیبیاں بڑیاں چتر چلاک ہوندیاں نے وہ پیران تے پانی نہیں پہن دے رہیاں یہ جیندہ بچہ پیڑیا لے گئے بول دی بڑی ہے پھپے کٹنی رو بڑی رہی ہے حضرت داود علیہ السلام نے سمجھے پتہ نہیں یہ رو رہی بہت ہی ایندہ ہونا ہے یہ بچہ ہو سکتا ہے اندہ ہوئے حضرت سلیمان علیہ السلام نے فرمایا ابا حضور جے میں نو اجازت دیو تے فیصلہ میں نہ کر دیا فرمایا بیٹا چلو تم فیصلہ کر دیں حضرت سلیمان نبی نے فرمایا بچے نو ادھر لے آؤ بھئی بچہ حضرت سلیمان علیہ السلام دے سامنے حضرات پیش کیتا گیا فرمایا ایک تلوار لے کے آؤ بچے نو لٹا دیو وہ بیبیاں دوڑ کے آئیاں کہنے لگیاں سونے ہو نبیو اے بچہ بھی منگوایا تلوار بھی خیر ہے تلوار نال کیا کرن لگ گئے ہو حضرت سلیمان نبی فرمان دینے میں برابر عدل و انصاف کرن لگا اس تلوار نال بچے دے دو ٹکڑے کر دیاں گا آدھا ٹکڑا اے لے جائیں گی آدھا ٹکڑا اے لے جائے گی میں برابر تقسیم کرانگا انصاف کرانگا اور جندہ بچہ پیڑیا لے گیا نا کہنے لگی ریا میرا نہیں تے رہنا ہندہ بھی نہیں چاہی دا کہنے لگی تسی رب دے نبی ہو تو اڈا عدل و انصاف میں نو قبول ہے جی میں تسی فیصلہ کر دو میں راضیاں تے جندہ حقیقی بیٹا ہے ان دیاں چیخاں نکلیاں بچے اتے گر کے کہنے لگی سونے ہو نبیو رب دا واسطہ بچے دے دو ٹکڑے نہ کرو اس بی بی نو دے دیو چلو جیوندہ ہوئے گا دو کڑیاں کدے موقع ملیا زیارت کر لوانگی اور جیوندہ تے رہے گا پاویں اندے کرے روے حضرت سلیمان نے ماں دی ممتا دے کے اندازہ لگا لیا اصل بچے دی ماں اے جے جڑی کہہ رہی کہ اس بی بی نو بچہ دے دیو اے جے بچے دی ماں میں گزارش کرنا چاہنا ماں والی میم اندر اللہ پاک نے اولاد دا درد رکھے آئے اولاد دا درد رکھے آئے میری طرف تیان کرنا حضرات ایک اور گل سنا دینا میرے پیارے بھائی علی حسنین شاہ عثمان شاہ اللہ انہاں نو برکتان دے یہ میں نو کہہ رہے سن اللہ پاک انہاں بھائیاں دی محبت قبول فرمائے
امام کعبہ میری طرف دیکھنا قاری عبدالرحمن سدیس حافظہ اللہ تعالی حرمین شریفین دے چیئرمین بچپن اندر بڑے شرارتی اپنی بیتی خود سنا رہے انٹرویو دے اندر واقعہ سنایا کہ میں بچپن اندر بڑا شرارتی سا ایک دن کا ساڑھے کرے مہمان آئے دسترخوان تے کھانا لگ گیا مہمان کھانا کھان دی تیاری کر دینے پہ قاری عبدالرحمن سدیس امام کعبہ حافظہ اللہ تعالی فرماندے نے مٹی دی موٹ تے بجری دی موٹ چکی اے مہمان جس دسترخوان تے بے کے کھانا کھان دی تیاری کر رہے نے اسے دسترخوان تے میں مٹی دا رگ سٹ دیتا مٹی سٹ دیتی کھانا برباد کر دیتا مہمان کہن لگے پتر عبدالرحمن کیوں شرارتاں کری جانا ہے کیوں پریشان کری جانا ہے کھانا برباد کر دیتا مہمانانوں پریشان کر دیتا بوڑی ماں نو پتہ لگا بوڑی ماں آئی عبدالرحمن دے بازو تو پکڑ کے سیڈ تے لے گئی کہن لگی وے بیٹا عبدالرحمن کیوں مہمانانوں پریشان کر رہے ہیں کیوں بوڑی ماں نو تنگ کر رہے ہیں میں تیریاں شرارتاں تو تنگ آ گئیاں وے عبدالرحمن بیٹا میں تیری ماں تیریاں شرارتاں تو تنگ آ کے کہنیاں اللہ کرے میرا رب تینوں اپنے گھر بیت اللہ دا امام بنا لوے پتر شرارت کر رہے ہیں ماں نے بد دعا نہیں دیتی کہن لگی وے میرے شرارتی پتر اللہ کرے رب تینوں کعبے دا امام بنا لوے پتر شرارتاں کری جاندہ ہے تے ماں کہن لگی اللہ کرے رب تینوں اپنے گھر بیت اللہ دا امام بنا لوے کہو سبحان اللہ لو جی خطیب پاکستان حضرت مولانا حافظ ابو بکر صدیق معاویہ صاحب حافظہ اللہ تعالیٰ تشریف لے آئے مولانا قاری محمد نذیر شاکر صاحب چیچا وطنی تو وہ بھی آگے نے اللہ پاک ان میرے پیارے بھائیاں دا علماء دا آنا قبول فرمائے لو جی ہونو بیان شروع ہونے والا معاویہ صاحب دا تے میں ذرا اختتام دی طرف گل پہنچاواں سنو گل ذرا دھیان نال امام کعبہ حافظہ اللہ تعالیٰ بچپن اندر آندے نے میں شرارت کر رہے ہیں او انہوں ماں کیا جانتا ہے پتر دی شرارت تے بد دعا نہیں کہن لگی ہے میرے اللہ میرے شرارتی پتر نو اپنے گھر بیت اللہ دا امام بنا لے اسے لیتے میں عرض کیتا ہے ماں ورگا جگتے کوئی نہیں اور میاں نہیں تے پوچھ انانو جڑے بیٹھے نے ماما ٹور میاں وقت آیا اللہ پاک نے ماں دے منہ نکلی اللہ پاک نے دعاواں قبول کر لیاں ایک وقت آیا قاری عبدالرحمن سدیس بیت اللہ دا امام بن گیا کعبے دا امام ماں سجدے پئیے تے رو رو کہی جان دیئے اے میرے ربا کیا تم ماں نو اتنی شانہ دتیاں نے ماں دے منہ نکلی انج دی گل بھی اللہ تو قبول کر لینا ربا تو انج دیاں گلاں بھی قبول کر لینا رب ارحمہما کما ربیانی صغیرا اتھے نکی نکی گل تو لڑائی جھگڑا ماں نال بدتمیزی خدا دی قسم ہے قصور دی گل جے سکی ماں فوت ہوئی ہے بڑا پتر امی دے جنازے تے نہیں آیا کیوں آندہ مر گئی تے میں کی کران دب دیو میں ناراض ہاں میں ماں دا جنازہ ہی نہیں پڑھنا استغفر اللہ ماں نال قادی لڑائی تے ابے نال بھی نہیں بن دی ولا ماں نال قادی لڑائی کیسیاں گندیاں اولاداں پھر لو بابا کہنے نا یا اللہ اس گندی اولاد نالوں میں بے اولاد اندہ تے چنگا سی ایک کہیں دینے ماں باپ پر کدوں جدوں اولاد نک دم کر دے ماں باپ دا جینا حرام کر دے بدتمیزیاں تے اتر آئے پھر ماں باپ انج کہیں دینے جنہوں پالیا سامبیا جوان ہویا شادیاں کیتیاں آج ماں فوت ہوئی روز کے بہ گیا ہے عام مسلمان نال 3 دن نالو زیادہ ناراضگی جائز نہیں اور ماں نال قادی ناراضگی
یا اللہ جڑیاں اولاداں نا فرمان ماں باپ دا خدمت گزار بنا دے اولاداں نو ہدایت آمدی تو یا اللہ اولاد نو ہدایت دے دے رسول اللہ فرماتے نے سلاسات لا یدخلون الجنہ 3 قسم دے بندے کدی رب دی جنت اندر نہیں جان گے پہلے نمبر تے دیوس بندہ میری طرف دیکھو دیوس کون جڑا کرے بیندہ پہ بے حیائی ہو رہی ہے یہ ویکھی جاندہ ہے برداشت کری جاندہ ہے دیوس بندہ کدی جنت اندر نہیں جائے گا احسان کر کے جتلان والا بندہ کدی جنت اندر نہیں جائے گا میرے آقا فرماندے نے اپنے ماں باپ نال بدتمیزیاں کرن والا ماں باپ نو دکھ دین والا امی نو ستان والا ابو نو روان والا بندہ کدی بھی جنت اندر نہیں جائے گا ایک روایت اندر ہوندہ ہے جنت جانا تے بعد دی گلے جنت دی خوشبو بھی اللہ پاک نے اولاد تے حرام کر دیتی ہے حضرات دین دی نافرمانی کبیرہ تے خطرناک گناہ جے اگر عمر اندر برکت چاندے ہو گناہاں تو معافی چاندے ہو کاروبار اندر برکت چاندے ہو اپنے ماں باپ دی خدمت کرو بوڑے ماں باپ دی عزت کرو رب تواڈی عمر اندر بھی برکت پائے گا رب کاروبار اندر بھی برکت پائے گا ایک نا ڈاکٹر میرا یار دوست ماں باپ فوت ہو گئے آندہ مولانا کدی کدی انج دے دے نہ جاندے نے جیب اندر رپیہ نہیں گلے چ رپیہ نہیں پریشان ہو جانا آندہ پھر میں نے خیال آیا کئی دن ہو گئے امی ابو فوت ہو گئے انہوں نے دعائیں مغفرت نہیں کی تھی قبر تے نہیں گیا مسجد بیٹھ کے انہوں نے یاد کیتا دعائیں نہیں کی تھی آندہ خدا دی قسم میں اپنے ماں باپ لی دعائیں مغفرت کرنی شروع کرنا میرا رب شام تو پہلا میں نے رزق عطا کر دیندہ ہے اور نوجوانوں بابے ہو اگر جیوں نے خدمت کرو تر گئے نے تے انہاں دی واسطے دعا کرو اللہ پاک درجات بلند کرے میری طرف دیکھنا نہ دھوپ رہنی نہ چھاں بندیا نہ پیو رہنا نہ ماں ہمیشہ ماں باپ نال جیوندے رہندے نہیں اے چند دنوں دے مہمان نے کوئی پتہ نہیں کس موڑ تے زندگی مک جائے نہ دھوپ رہنی نہ چھاں بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا مجھو رب رب کرنا ہے کدی دل اپنے چوئی کریا کر جو وچ قرآن دے لکھیا ہے تو عمل بھی ہوندے تے کریا کر کل 3 ہاتھ تیری تھاں بندے کل 3 ہاتھ تیری تھاں بندیا ہر شین آخر مٹ جانا ایک رہنا رب دانا بندیا نہ دھوپ رہنی نہ چھاں بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا آج مٹی پیروں تھلے ہے کل مٹی تھلے تو ہونا جد پتہ ہے سبنا ٹر جانا پھر کا دلی رونا تونا اڑی کدیاں قبراں بندیا ہر شیل آخر مٹ جانا ایک رہنا رب دانا بندیا میری طرف دیکھو حضرت انس بن مالک بیان کر دینے رضی اللہ تعالیٰ نو ایک دن نبی پاک کل پیغام آیا سونیو تواڈی چاچی اماں جن دا نام فاطمہ بنت اسد رضی اللہ تعالیٰ نا اے حسنین کریمین دی دادی جانے حضرت علی پاک دی والدہ ماجدہ اور سیدہ فاطمہ دی ساسو مائے میرے پاک پیغمبر دی سکی چاچی
یہ گل سنیا جے فاطمہ بنت اسد فوت ہو گئی مرشد پاک نو پیغام آیا سونے تہاڈی چاچی اماں فوت ہو گئی آقا اٹھ کے تر پے تیرے پترے پکھاں چوں آنسو جاری نے اپنی چاچی اماں دے سرانے کھڑ گئے تے نبی پاک نے زارو قطار رونا شروع کر دیتا فرمایا اے میرے اللہ میرے آقا نالے دعاواں کری جاندے نے تے نالے چاچی دیاں نیکیاں احسان یاد کر کے روئی جاندے نے اے میرے اللہ اس میری چاچی نے میری ماں دے بعد میرے نال ماں والا پیار کیتا اے میری امی آمینہ دے بعد میری ماں سی یا اللہ میری چاچی اماں نو معاف کر دے یا اللہ میری چاچی اماں نو معاف کر دے آپ دی سکی چاچی بھی آپ دی صحابیہ بھی رضی اللہ تعالی عنہا آقا فرماندے نے میرے اللہ میری چاچی اماں خود چنگا نہیں سی کھاندی میں نو چنگا کھلایا کر دی آقا فرماندے نے صحابیو خود چنگا نہیں سی پہن دی میں نو چنگا پہنایا کر دی دودھ والا پیالہ پیانا ہوندہ پہلے میں نو پلاؤں دی بعد اندر اپنے بچیاں نو آقا فرماندے نے میری چاچی اماں نو اللہ پاک نے 2 دھیاں 4 بیٹے عطا کیتے بڑا بیٹا طالب ہے باپ دی کنیت ابو طالب دوجا بیٹا عقیل ہے تیجا بیٹا جعفر تیار رضی اللہ تعالیٰ نو چوتھے بیٹے حضرت علی رضی اللہ تعالیٰ نو حضرت علی پاک اور 4 بھائی نے 2 بہنا ایک دا نام جمنا ہے یا جمانا دوجی بہن دا نام سیدہ ام ہانی ہے رضی اللہ تعالیٰ عنہا آقا فرماندے نے اپنے 6 بچیاں نو کھانا بعد اندر چاچی اماں دیا کر دی پہلے میں نو کھانا کھلایا کر دی پہلے دودھ دا پیالہ میں نو دیا کر دی یا اللہ میری چاچی اماں نو معاف کر دے آقا فرماندے نے رسول اللہ نے فرمایا ابو ایوب انصاری کتے جی سنیو حضرت عمر ابن خطاب دیگر چند ساتھی فرمایا اسامہ بن زید جاؤ جنت البقیع بقیع گرکد اندر میری چاچی واسطے لحد والی کچی قبر تیار کرو تساں چلو قبر تیار کرو تے میں آ رہا ہوں یہ نبی پاک دے غلام تر پہ بقیع گرکد جنت البقیع کچی قبر تیار کر رہے لحد والی قبر رسول اللہ نے بیبیاں نو فرمایا میری چاچی اماں نو چنگی طرح غسل دینا یہ میری ماں سی انہیں میرے نال ماں والا سلوک کیتا ہے اپنے اپنی چادر موڈیاں تو تاری فرمایا بیبیو اے میری چادر لے لو اے میری چاچی اماں نو اس چادر اندر غسل دے دے آجے اے چادر رکھ لو اس چادر اندر کفن پہنا دینا غسل دے کے آقا تر پہنے سنت آنال فرمایا میں قبر دا جائزہ لے کے آواں آپ قبرستان گئے نے حضرت عمر لاحت تک پہنچ چکے مٹی کٹ دینے پہ آقا فرمان دینے عمر پیارے آ رک جا عمر ٹہر جا باہر نکل کے آ آج میرا دل کردہ ہے میں اپنی چاچی اماں دی قبر نو خود تیار کرا میں خود تیار کرا جوانوں کسے دی قبر نمازی تیار کرے بڑی شان دی گل معظم تیار کرے بڑی عظمت دی گل کسے دی قبر صحابی تیار کرے بڑی شانہ اس میت اس قبر دے کیا کہنے جن دی قبر خود آمینہ دے لال تیار کر دے ہونگے صلی اللہ علیہ وسلم رسول پاک قبر اندر اترے نے اپنی چچی اماں دی قبر والی مٹی کڑ کڑ کے وار سٹی جاؤں دے آپ قبر دی تیاری کری جاؤں دے قبر تیار ہو گئی رسول اللہ قبر اندر لمحے پہ جاؤں دے نے آپ قبر اندر لیٹ کے جوانوں میری طرف دیکھنا آپ دعا کر دینے اے میرے اللہ اے میری چاچی اماں دی قبر ہے اس قبر نو تحت نگاہ کھلیاں کر دے انو جنت دا باغ بغیچہ بنا دے آپ قبر اندر لمحے پہ کے دعا کر دے پھر باہر نکل آئے اے نوجوانوں اندہ مطلب ہی نہیں آپ ہر قبر آپ ہی تیار کر دے نانا پوری زندگی میرے آقا دی مطالعہ کر کے ویکھو پوری زندگی اندر کل
5 قبراں کل 5 قبراں ایسیاں نے کہ نبی پاک خود قبر اندر اترے میت نو قبر اندر اتارے آئے یا لحد نو تیار کر کے قبر دی تیاری کی تھی انج دے کل 5 واقعات اے کل 5 قبراں نے 5 قبراں وچوں 3 قبراں عورتاں دیاں قبراں نے 2 قبراں مرداں دیاں قبراں 2 مرداں دیاں قبراں 3 عورتاں دیاں قبراں کل 5 قبراں میں 5ویں قبر دا آخری قبر دا تذکرہ کر رہے ہیں 4 قبراں دا جیوں دے رہے پھر کسے موڑ تے تذکرہ کرانگے اے 5ویں قبر میرے پاک پیغمبر دی چچی اماں حضرت مولا علی رضی اللہ تعالی عنہ دی والدہ ماجدہ دی قبر ہے آقا لمحے پہ کے دعا کر رہے ایک گل اور سنو حوالے دا میں ذمہ دارا میں کوئی کچی گل نہیں کرن لگا میں نو کعبہ دے رب دی قسم جیڑا بندہ قبر تیار کرے میت نو قبر اندر اتارے مٹی پائے قبر کھودنا اتنا بڑا اجر و ثواب ہے لوگوں اتنی بڑی نیکی ہے اتنی بڑی نیکی ہے گویا کہ ایک بہترین مکان بنا کے کسے غریب ماڑے بندے نو بہترین مکان بنا کے کوئی بندہ قیامت تک تحفے اندر دے دے وے اتنی بڑی نیکی ہے ایک قبر کھودنا تے میت نو غسل دینا اتنی بڑی نیکی ہے اتنا بڑا اجر و ثواب ہے میت نو غسل دینا خدا دی قسم آسمان والا رب غسل دین والے تے اتنا راضی ہوندہ ہے آقا فرماتے نے ایک میت نو غسل دینا آسمان والا پروردگار آسمان تو 40 مرتبہ معافی دا اعلان فرما دیندے نے اور میت نو غسل دین والے جا میں رب نے تینو معاف کیتا جا میں رب نے تینو معاف کیتا جا میں رب نے تینو معاف کیتا ایک مرتبہ غسل دینا 40 مرتبہ آسمان تو معافی دا اعلان ہو جاندہ ہے جڑا جنازہ پڑھتا ہے بہت بڑے پہاڑ جنہ ثواب جڑا حضرات قبرستان جائے دعا پہاڑا جنہ ثواب سننا گلتیاں نال آقا قبر چو دعا کر کے باہر آئے ادھر جنازے دا ٹائم ہو گیا رسول اللہ فرماندے نے صفحہ بڑھاؤ جنازہ تیار ہے رکت مید منظر اندر رو رو کے رسول اللہ نے دعاواں پڑھیاں جنازہ پڑھایا جنازہ پڑھا کے آپ پھر قبرستان نال گئے میرے آقا فرماندے نے علی 2-4 ساتھی نال لے اپنی والدہ ماجدہ دی میت لاش ملاحد اندر اتارو بیٹا جوان ہوئے امی دی لاش نو قبروں در اتارے خدا دی قسم لوگوں بڑا کم اوکھا جے رب صبر دے وے تے ٹھیک ہے وگرنہ بندے دی اپنی کوئی ہمت کردار نہیں ساڑھے واسطی گل ہی نہیں اتنا بڑا دکھ تے اتنا بڑا صدمہ رب دی توفیق نالی صبر ہوندہ ہے رب دی توفیق تو بغیر صبر ممکن دکھ اتنا بڑا ہے صدمہ امی دی جدائی دا اتنا بڑا حضرت علی اکھاں چوں آنسو نے انالے گانو سنو اکھاں دا رونا جائز ہے آنسو بہانا جائز ہے زبان نال انج دے جملے نہیں کہنے چاہی دے جنہ نال اللہ تیوں دے رسول ناراض ہو جان حضرات رسول اللہ نے زبان نال بولن تو منع کیتا ہے اکھاں دا رونا جائز گل سنیا جے حضرت علی اپنی والدہ ماجدہ دی میت نو لاش نو قبر اندر اتار رہے نے جے ٹر گئی ہے قبر اندر ویر آماں نہیں لبنی سجنا ماں نہیں لبنی رلاویں گا ستاویں گا جے دل ماندہ دکھاویں گا غمہ تو سر چھپاون لئی کدرے بیچا نہیں لبنی اویر آماں نہیں لبنی تو کر خدمت دعاواں لے صدائے ساتھ نہیں رہنا ہمیشہ ماں پیاں
دا ساتھ نال نہیں رہندا ایک میرا یار رو کے آندا مولانا اسی 4-5 بھائیاں جدوں ماپے جیوندے سن غربتاں بڑیاں امی ابو نے چٹنی نال روٹی کھا کے مرچاں اچار نال روٹی کھا کے سانو پڑھایا لکھایا اساں پڑھ لکھ کے جوان ہو گیا نوکریاں لگ گئیاں بینک بیلنس تے گڈیاں موٹراں امی فوت ہو گئی ابو فوت ہو گیا جدو کھانو کرے کچھ بھی نہیں غربتاں ہی غربتاں ادو ماں باپ جیوندے سن دکھ بڑے ہن اسی جوان ہوئے ہاں ماں باپ فوت ہو گئے نے کاش اج میرے ماں باپ جیوندے ہوندے تے میں رج رج اپنے ماپیاں دیاں خدمتاں کردا کاش ماں باپ جیوندے ہوندے امی ابو نو حج کرواندا عمرہ کرواندا شاپنگ کرواندا انہاں نو دن رات خدمتاں کردا انہاں دی رضا نال کم کریا کردا صبح شام انہاں دے پاؤں دبایا کردا اے حضرات تو کہہ رہے ہیں جدوں ماں باپ تر گئے نے میں تانوں یاد کران لگا اے نہ کل تساں وی کہندے پھرو ہائے کاش ماں باپ جیوندے ہوندے تے اساں وی خدمت گزار بن جائیے خدارا جے جیوندے نے تو انو چیتا کرا رہے ہیں آج تو ہی بوڑھے ماں باپ نو راضی کر لو آج تو ہی خدمتاں کر لو کوئی پتہ نہیں زندگی کس موڑتے بے وفائی کر دے وے تو کر خدمت دعاواں لے صدائے ساتھ نہیں رہن تو کر خدمت دعاواں میرا دل کر دے میں اے جملہ بار بار پڑھا اولاد نو ماں باپ والی خدمت والی گل سمجھا دیا تو کر خدمت دعاواں لے صدائے ساتھ نہیں رہنا نہ بھول جاویں کہ ماں والو کدی بھی نہ نہیں لبنی ابیریا ماں سجنا ماں نہیں لبنی جے ٹر گئی ہے قبر اندر سجنا ماں نہیں لبنی ابیریا ماں نہیں لبنی رسول اللہ فرما دینے علی جی اپنی والدہ ماجدہ دی میت لاش نو ذرا لحد اندر اتارو لحد اندر اتارے آگیا مٹی ڈالی گی منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا نخرا مٹی ڈال کے قبر بنا دیتی گئی مٹیاں دے دھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے کنے سانو رونا ہے جس دن تو اگلے جہان وال جاویں گا میچ لیں گا اکھیاں تے چٹا جوڑا پاویں گا تیرے کسے لگ دینے کول نہ گھلونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے قبرہ کی کہندیاں اساوی نہیں رہنا صدا اساوی نہیں رہنا صدا قبرہ کہندیاں مٹی دیاں ڈھیریاں وی صدا نہیں رہندیاں قبر نہیں صدا کنے مٹیاں نو ڈھونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے حضرت علی پاک رو رہے نے رسول اللہ قبر تیار کر کے آپ نے دعا کی تھی اے میرے اللہ میری امی آمینہ دے بعد یہ میری ماں سی انہیں میرے نال بڑا حسن سلوک کیتا اندے میرے تے بہت زیادہ احسان نے ربا جے میں دنیا تے آیا نہیں میرا ابا عبداللہ فوت ہو گیا 5-6 سال دی عمر امی
अम्मी आमिना तुर गई, अरशां वालिया खालका ऐ मेरी चाची ने मैनू पालिया सांभिया, नेकियां मेरे नाल बहुत ज्यादा, इंदे एहसान मेरे ते बहुत ज्यादा। या अल्लाह मेरी चाची अम्मा नू मुआफ कर दे। आप कबर दे उत्ते हथ रख के रोई जांदे दुआवां करी जांदे। एक सियाबी अगे बढ़िया मेरे आका दे कंधा अनवर ते हथ रखदा है ते आंदा सोहणियो अज सारा दिन गुजर गया रोंदिया होया, महबूबा की गल हौसला करो। चाची अम्मा दे सराणे खड़ के रोंदे रहे हो, कफन वास्ते चादर भी दिती जे, कुर्ता भी दिता जे, कबर अंदर लेट के दुआ कीती जे, कबर दी मट्टी बाहर कढ़ के सुट्टी जे, जनाजा भी खुद पढ़ाया जे, कबर ते दुआ भी कीती जे, अजे भी रोंदे पे हो। मेरे आका फरमाते ने परवाने हो आखिरत दियां मंजिलां विचों सब नालों औखी मंजिल कबर है, आखिरत दियां घाटियां विचों सब नालों औखी घाटी कबर है। मैं रो रो के अल्लाह पाक अगे दुआवां कर रहा, इस घाटी इस मंजिल इम्तिहान अंदर अल्लाह पाक मेरी चाची अम्मा नू मुआफ कर देवे, इत्थे कामयाबी दे देवे। जे इत्थे मेरी चाची अम्मा कामयाब हो गई ते आखिरत नू कामयाबियां ने। हजरत अली अम्मी दी जुदाई अंदर रो रहे। हजरात मैं गल मुकान लगा वा, बड़ा सेक हुंदा जे विछोड़ियां दी अग दा, बड़ा सेक हुंदा जे विछोड़ियां दी अग दा, मापे टुर जान ते फिर पता लगदा, फिर पता लगदा किवें मैं हिसाब लिखा, कोई भी हिसाब नहीं, मापियां दे मिटड़े बोलां दा जवाब नहीं। किवें मैं हिसाब लिखा, कोई भी हिसाब नहीं, मापियां दे मिटड़े बोलां दा जवाब नहीं। प्यार भावें इकट्ठा कर लो सारे जग दा, मापे टुर जान ते फिर पता लगदा, फिर पता लगदा। बाप टुर जावे तां मार दी जुदाई है, बाप टुर जावे तां मार दी जुदाई है, पुछ उंदे कोलों जिंदी टुर गई माई है। दुख खून चूस लैंदा, दुख खून चूस लैंदा, यारो रग रग दा, मापे टुर जान ते फिर पता लगदा, फिर पता लगदा। मुस्लिम दी रवायत रसूलुल्लाह जा रहे ने, एक जगह ते मुकामी अबवा आ गया, आका फरमाते ने मेरे अल्लाह ओ जगह आ गई है जिथे मेरी अम्मी आमिना मैनू बचपन अंदर जुदाइयां दे गई, जी इजाजत देवे मैं अपनी अम्मी दी कबर ते हो लवा। हजरत अनस बिन मालिक बयान कर दे, हजरत अबू हुरैरा बयान कर दे, रसूलुल्लाह अपनी अम्मी दी कबर ते गए, ढेरी दे कोल बैठ के इतने रोए, अखां चू तेरे पत्रे पांसू डुलदे ने पे, हजरात दाढ़ी चोके आंसू जमीन ते गिर रहे। साथी आंदे ने सोहणियो ए भला किंदी कबर है? फरमाया मेरी मां आमिना दी कबर है, मेरी अम्मी आमिना दी कबर है। देसों परदेस बचपन अंदर इत्थे मेरी मां मैनू जुदाइयां देगी, मैनू कहंदी सी बेटा तेरा अबू तेरी प्यारी शक्ल ना वेख सकिया, इंज लगदा है मैं तेरी मां तेनू जवानियां चढ़दियां नहीं वेख सकांगी। उमर तेरी विच बरकत होवे, बहुत दुआ फरमाई, अखा मेरियां हिजरों रोवन ते नींद अजल दी आई, मक्का दूर ते दूर मदीना, खैशा खबर न कोई, विच परदेस
اس مقدر والی بات برابر ہوئی۔ آقا فرماندے نے میری ماں کہہ رہی سی اے میرے لال اللہ تینو جوانیاں مانیاں نصیب فرمائے۔ آج رسول اللہ رو کے کہنے لگے مائے جیسے یتیم پردیسی لی تو دعا کر دی گئی ہے، اللہ پاک نے اسے تیرے یتیم پردیسی نو پوری کائنات دا سردار بنا دیتا ہے۔ حضرات گل مک گئی، میں توڑے کو اجازت لواں، تیرے باجوں چین نہیں آؤندا ساوانو ایویں تینی لوکی روندے ماوانو، ماں دے غم چ لوگوں جلے ہو گیا، پہلی واری لگیا کلے ہو گیا، پہلی واری لگیا کلے ہو گیا، کتھوں لبیے یار ماں دیاں نیک دعاوانو، ایویں تینی لوکی روندے ماوانو، زہر جدائیاں والا پینا پینا ہے، مر مر کیوں سانو جینا پینا ہے، مر مر کیوں سانو جینا پینا ہے، کتھوں لبیے یار ماں دیاں کھلیاں باوانو، کتھوں لبیے یار ماں دیاں لاڈا چاوانو، ایویں تینی لوکی روندے ماوانو۔ ایک یتیم بچی جنتے ماں باپ تر گئے، امی دی جدائی اندر رو کے کہہ رہی ہے ماں مری تے رشتے ہی مک گئے، کھیڑ سی ماتیاں ساوانال، ماں نہیں میں ہن پیکے آنا، پیکے ہندے ماوانال، اتنی جلدی وچ قبراں دے لالیا کیویں تو ڈیرا آئے، حال پوچھنا تیرے باجو کسے بھی نہیں اج میرا ہے، دکھ کسے نہیں بنڈنا میرا، کسے نو کیوں رواواں نال، ماں نہیں میں ہن پیکے آنا، پیکے ہوندے ماواں نال، ایداں آون بن ماواں دے، اے ایداں کیویں ہوندیاں نے، خوشیاں لوکاں دیاں میریاں اکھاں بھر بھر روندیاں نے، مچھلی وانگوں تڑپنا پینے، مچھی وانگوں تڑپنا پینے، ہن کسے نو کیوں تڑپاواں نال، ماں نہیں میں ہن پیکے آنا، پیکے ہوندے ماواں نال۔ ایک مرتبہ مل کے پڑھو ربی رحمہما کما ربیانی صغیرہ، یا اللہ جنہ دے ماں باپ فوت ہو گئے قبروں جنت دے باغ بغیچے بنا، جنہ دی امی ابو بیمار نے یا اللہ مکمل تندرستی عطا فرما، شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ حضرات پورا 1 گھنٹہ ہو گیا ہے، میاں مولانا بدر نصیر صاحب علی حسنین بھائی اللہ انہوں برکتاں دے، انہوں میں بار بار کیا سی تے اللہ پاک انہاں دی محبت قبول فرمائے۔ جدو تقریر شروع کی تھی دو 1.5 صاف سی تے ویکھ لو او سین تک ماشاءاللہ دوست احباب محبت نہ لائے، ٹھاٹھا ماردہ سمندر ہے، تے میری درخواست تھی ہن دعا تاکہ انجی بہنے کو انشاءاللہ۔ آج آخری نشستے علماء بڑی دوروں آئے، میں توڑا بھائیاں تے بڑے ادب نال درخواست کرن لگا 2025 پتہ نہیں میری توڑی زندگی ہے یا نہیں ہے، تے محبت نہ وعدہ کرو انشاءاللہ رات گئے تک بہو گئے، گھنٹہ 1.5 کئی میرے بیلی بہندے نے ناس جاندے نے، اچھا دسو اسی نیتا ہونا ہے،
یہ شیخو پوریوں نیتا آن گے اور وار بٹن تو معاویہ صاحب نیتا ہوں گے تو کئی اندر ایک سننا کسی اندر دو سننا ہے انج نہ کرو سارے نال محبت کرو اسی مشترکہ توڑی پراپرٹیاں انشاءاللہ رات گئے تک بہو گے آج میرے نہ وعدہ کر لو آج بہ جو گاں تو میں توڑے کو وعدہ نہیں لیندہ کیوں جی بدر صاحب آج رات میں ساری زندگی اگے کدے نہیں کیا تے مڑ کے بھی نہیں کہنا آج رات تسی ایویں بیٹھے رہو آخر تک اللہ تو ان جزائے خیر دے پچھلے سال آیا میں کو 13 بندے نو تقریر کر گیا او تو پچھلے سال 9 بندے نو اس دفعہ اللہ پاک نے سمندر بھیج دیتا ہے تے میں چاہنا میرے پرا بھی سمندر دے اندر ہی ماشاءاللہ گوتے کھان تے قرآن پڑھن انشاءاللہ بہو گے میرا دل راضی ہو گیا خدا دی قسم میں خوش ہو گیا یا اللہ میں راضی ہو گیا تے اے میرے یارانوں بھی راضی کر دے یا اللہ ان تمام میرے علماء میرے بھائیاں سبنانوں راضی کر دے یا اللہ میریاں بیٹیاں بہناں خواتین آئیاں انہوں بھی راضی کر دے انہوں تے بھی راضی ہو جا آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین